ਬਈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨੇਕੀ ਦਾ ਆਗਾਜ਼ ਕਰੇ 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 ਜਿਹੜਾ ਸਭ ਨਾਲੋਂ ਪਹਿਲਾਂ ਨੇਕੀ ਕਰੇ ਉਹਦੇ ਵੱਲ ਵੇਖ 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 ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਨੇਕੀ ਕਰਦਾ ਰਹੇਗਾ ਨੇਕੀ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਤੇ ਸਵਾਬ ਹੋਏਗਾ ਉਹਦੇ ਬਰਾਬਰ ਪਹਿਲੇ ਨੇਕੀ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਵੀ ਸਵਾਬ ਹੋਏਗਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਗੱਲ ਹੈ ਜੀ ਤੁਸੀਂ ਲੱਗੇ ਹੋ ਕਾਰੀ ਇਮਰਾਨ ਸਾਹਿਬ ਦੀ ਤਕਰੀਰ ਤਕਰੀਰ ਤੇ ਅਸੀਂ ਤਾਂ ਹੁਣ ਹਿੰਮਤ ਨਾਲ ਹੀ ਹੈ ਨਾ ਕੰਮ ਕੱਢ ਜਾਈਏ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੁਰੀਲੇ ਖਲੀਕ ਨੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਸੋਜ਼ੋ ਗੁਦਾਸ ਦੀ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾਏ ਮੈਂ ਫਿਰ ਜੁਮਲਾ ਬੋਲ ਰਿਹਾ ਬਈ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਨੇਕੀ ਕਰੇ ਉਹਦੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਨੇਕੀ ਕਰਦਾ ਜਾਏਗਾ ਪਹਿਲੇ ਨੂੰ ਤੇ ਸਵਾਬ ਹੋਣਾ ਹੀ ਹੋਣਾ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਨੇਕੀ ਕਰੇਗਾ ਉਹਨੂੰ ਵੀ ਸਵਾਬ ਹੋਏਗਾ ਤੇ ਪਹਿਲੇ ਨੂੰ ਵੀ ਸਵਾਬ ਹੋਏਗਾ حضرت ابو بکر صدیق نے سب نلو پہلا مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے ہن قیامت تک جیڑا جیڑا بھی کملی والے دا کلمہ پڑھدا جائے گا اونوں تے ثواب ہونا ہی ہونا ہے ابو بکر دے نام اے ہمارے تے درج ہو جائے گا لوگ سمجھتے ہیں کہ علم غیب مصطفیٰ دا مننا شرک ہے کہندے نے اسلام دے نال دا تعلق کوئی نہیں جڑا بندہ حضور دا علم غیب مننے کہندے نے نہیں نہیں اے بندہ ٹھیک نہیں ہے گا دا عقیدہ ٹھیک نہیں ہے گا پر کمال ہے جڑا پہلا مسلمان ہے نا انہیں کلمہ ہی حضور دا علم غیب ویکھ کے پڑھیا ہے میں حیران تجارت دا سفر سیدنا صدیق اکبر دا آنکھو نا سبحان اللہ محبوب خدا پیغمبر آخر الزمان دا ظہور ہو گیا تو سب نے پہلے انہوں نے کلمہ پڑھیں گا انہوں نے صحابی بھی بنے گا پہلا خلیفہ بھی بنے گا اچھا مال چھتی نا بیٹے آبے چھتی آبے کسے اس نیکی دی تجری اولیت علی نیکی ادھے تو پیشہ نہ رہ جا مکہ آئے محبوب خدا دا ان بچپن دا ساتھی لڑک پندہ ساتھی ایک شیر منو آن میں پڑھن لگا ہوں بچپن دا ساتھی لڑک پندہ ساتھی جوانی دا ساتھی ابو بکر مصطفیٰ کا ہم سفر ابو بکر مکہ مکرمہ حاضر ہوئے حضور علیہ السلام دی بار گچ گئے نبی کریم علیہ السلام کو پہ کے تے حضور نے تکیا تے تک کے کہن لگے پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں ایک گل کر لگا حضور فرمایا بول ابو بکر عرض کر دینے کہ میں سنے ہیں تو سا اعلان نبوت کی در میں سنے ہیں مولانا علامہ محمد رضوان مدنی صاحب تشریف لے آؤ جی توجہ کرو میں سنے ہیں تو ساں اعلان نبوت فرمایا اور ایک گل کر کے حضور وال تکھیا تے میرے نبی مسکرائے آنکھوں نے سبحان اللہ نبی کریم علیہ السلام دی ہر ادا پیاری ہر ادا نرالی
سانو سانو دورہ دی سے چایا سی سوال کہ محبت اکو تھا رہی دی ہے کہ وقت ہی کر دی رہی دی ہے دورہ دی سے سوال آیا ہے محبت جڑی کہ وقت دی ہے کہ ایک تک لو رہی دی ہے استادہ سانو دی تو سمجھایا سی نا استادہ فرمایا کہ محبت ایک تا رک دی نہیں ایک کٹ دی وقت دی رہی دی ہے محبوب عیب ویکھے گی تے کٹ جائے گی تے خوبی ویکھے گی تنت لا لیو جاگ دے جاگ دے بندے میرے نال ذرا گل کرو بھائی خوبی ویکھے گی محبوب دی تے ود جائے گی تے ابو بکر دا محبوب او ویکھدے چ عیب ہے ہی نہیں خوبیاں ہی خوبیاں نے محبوب دی ہر ادا نرالی ہر ادا پیاری آنکھو نا سبحان اللہ کملی والے باری ماں کا ڈائے کے عاشق بول کے کہندے تیری صورت زمانے سے نرالی ہے تیری ہر ہر ادا پیارے ادا بے مثالی حضور مٹھا جا مسکرائے صدیق سوال کر دینے ابو بکر سوال کر دینے آقا میں سنے تو سا اعلان نبوت فرمایا فرمایا ہاں مٹھا جا مسکرائے فرمایا ہاں اعلان نبوت کیتا ہے میں اللہ دا آخری نبی ہاں صدیق کہندنے یا رسول اللہ یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت واسطے موجزہ شرط ہے نبی دی دلیل موجزہ کوئی موجزہ نبی کریم علیہ السلام نے فرمایا ابو بکر وہ ملک شام وچ جڑا خواب ویکھیا ہی وہ موجزہ کٹے مینوں پچھلی رات جڑا خواب آیا تہانوں تے نہیں پتہ تے تہانوں جڑا آیا مینوں ایندے نہیں بولنا سبحان صاحب ایک دوجے نوں سانوں نہیں پتہ خواب ایک کیفیت دا نام ہے اللہ دے نبیاں دے ولیاں دے خواب سچے ہوندے نے ساڈے ورگے گنہگاراں دے خواب پھر ادھا ہی ہوندے نے پر پھر بھی ایک دوجے دے خواب دا علم نہیں ہوندا جد تک کو دسے نہ صدیق اکبر خواب شام وچ ویکھیا ہے مصطفیٰ مکے دستے پے نے اچھی کہو سبحان اللہ ایک دلیل نہیں کہ حضور دا علم غیب یہ گل ایتھے چیتا رکھیا جدو ہاں یہ گل ایتھے چیتا رکھیا جی بڑے سیاست بڑے حضور دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا حضرت عباس حضور دے چاچا جان سن بدر شامل ہوئے سن بدر دے قیدیاں وچ سن قیدیاں وچ سن حوالے تسی دے لیو میں بس گلاں کری ہوں نا میں عرض کرنا کہ بدر دے قیدیاں وچ سن حضور علیہ السلام نے جدوں مشورے دے نال فیصلہ کر لیا کہ یہ فدیہ دے دے چھڑ جان یا جڑے پڑھے لکھے نے 10 10 مسلماناں نوں لکھنا پڑھنا سکھا دین پھر بھی چھڑ دیں گے تے جناب عباس کو بھی حضور نے فرمایا چاچا فدیہ لیا تے جناب عباس کہندے نے تانوں پتہ ہے نا میں تے عیال دار ہاں مال بچڑ دار ہاں ماڑا بندہ ہاں انے پیسے تے کوئی نہیں کول ہے جڑے میں فدیے دی رقم دواں ہن توجہ ہوے تے میں اگلا جملہ بولاں عباس کہندے نے تینوں پتہ ہے میرے کول تے مال نہیں انا ہے عیال دار ہاں حضور علیہ السلام مسکرا کے فرمایا چاچا ٹھیک ہے پر او جڑی حتیم کعبہ چ بیٹھ کے اشرفیاں دی تھیلی چاچی ام فضل نو دے کے آئے ہیں او مال تیرا ہے کہ کسی اور دا ہے
جناب عباس کہندے نے باقی گلاں بعد وچ پہلو کلمہ پڑھا پہلو کلمہ پڑھا جیڑا مدینے بیٹھ کے مکے دیاں خبراں رکھدا ہے او فرش تے بیٹھ کے عرش دیاں خبراں وی رکھدا ہے اور کوئی غیب تم سے کیا نہاں ہو بھلا جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود کہ بریلی والے نے کیا ساڈے امام نے کیا بولو نا سبحان اللہ صدیق اکبر نو حضور نے فرمایا ابو بکر او جڑا خواب شام وچ ویکھیا ہی او دلیل لئی معجزہ کٹے اللہ اکبر صدیق وی پھر نیڑے لگ گئے فرمایا او چن محمد ہے ستارے میرے صحابہ نے صلی اللہ علیہ وسلم ورضوان اللہ علیہ مجمعین کہ میرے صحابہ نے ابو بکر صدیق کلمہ پڑھتے ہیں اللہ اکبر صدیق اکبر دا عقیدہ سی کہ جیڑا مکے چ بیٹھ کے شام دی خبر رکھدا ہے وہ اللہ دا نبی ہے سبحان اللہ وہ اللہ دا نبی ہے اے عقیدہ جیڑا رکھے او صحیح صدیقی ہے ہاں پہلے مسلمان دا جڑا عقیدہ ہے او ہی ہون دے مسلمان دا عقیدہ ہوئے تے پھر صحیح عقیدہ ہے رولے گولے والی گل کوئی نہیں جڑا پہلے مسلمان دا عقیدہ ہے ہن وی تے او ہی عقیدہ ہوئے ہن بڑے پیار نال اے اولیت ایمان اے وی حضرت ابو بکر صدیق دی فضیلت ہے بھئی ابو بکر صدیق سخاوت وچ وی اول نمبر نے ڈٹ کے بولو سبحان اللہ اگے میں مکے دی گل سنائی ہے ہن میں مدینے دی گل سنانا حضرت صدیق اکبر سخاوت وچ وی اول ہر صفت وچ مصطفیٰ تو بعد اول نمبر سیدنا صدیق اکبر غزوہ تبوک دا موقع سی حضور اللہ صلی اللہ علیہ وسلم منبر تے جلوہ گر نے حضور چندے دی اپیل کرتے ہیں چندے دی اپیل کرنا دینی کم واسطے کے بھی میرے نبی دی سنت ہے ادھے تے تنقید نہ کریا چندے دی اپیل کرنا چندے دی اپیل کرنا حضور دی سنت ہے حضور نے غزوہ تبوک واسطے چندے دی اپیل فرمائی حضرت عثمان غنی نے سو پھر 300 پھر حضور نے اپیل 700 سامان نہ لگے حضرت عثمان غنی نے پیش کر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہندے نے میں بڑا اس ویلے خوشحال سان تے میں کیا ہر کم وچ اول نمبر ابو بکر دا تے اج میں نہیں لین دینا نمبر اج پہلے نمبر تے میں آنا میں پہلے نمبر تے آنا اے عمر کوئی چھوٹے بندے دا نام نہیں ہے گا ڈٹ کے کہو سبحان اللہ جدی مرضی تے بھائی قرآن دے احکام نازل او عمر جدی واسطے حضور نے دعا کیتی اکھوں سبحان اللہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم سارے ارکم وچ بیٹھ کے جدی واسطے ہاتھ اٹھا کے گورے گورے اللہ دی بارگاہ وچ دعا کرتے ہیں اللہم حید الاسلام بے عمر ابن خطاب اعلی حضرت بریلی دے تاجدار فرماتے ہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے لباں چوں دعا نکل دیئے پھر اللہ دی بارگاہ وچ ایویں قبول ہوئی ہے بریلی والے امام فرماتے ہیں یہ دعوت سن کرے نعرہ رسالت